السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون وقال الله تبارك وتعالى في مقام آخر الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء والله عليم قدير صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 3 ذوالقعدہ سن 1443 ہجری اور 3 جون سن 2022 عیسوی اتفاق نہیں بلکہ حسن اتفاق کہ عیسوی مہینہ اور ہجری مہینہ یعنی چند دا مہینہ تے انگریزی مہینہ دونوں برابر چل رہے ہیں۔ او دی بھی اج 3 تے او دی بھی اج، اور امید غالب ہے انشاءاللہ، بلکہ آن والا وقت میرا رب لے آئے گا اور میری اس بات دی تصدیق ہو جائے گی کہ جولائی دا تے ذوالحج دا مہینہ بھی برابر ہی چلے گا۔ 10 جولائی نو عید آندے ہو نا، عید الاضحیٰ، جولائی دی کنی
تے ذوالحج دی 10 نو ہی ہوندی ہے نا 10 جولائی ہون دی وجہ تو کتے تسی ذوالحج دی 9 نو تے نہیں نا عید کر لینی. تو اے اللہ دی طرفوں اتفاقات نے جویں تاریخاں ایک ہوئیاں نے نا انج اللہ سانو ساریاں نو دلاں نو بھی ایک کر دے. انگریز ہون ہندو ہون سکھ ہون مجوسی ہون اللہ انہاں دے دلاں وچ اسلام دی محبت بھر کے انہاں نو ساڈا بھائی بنا دے. قرآن کریم دی 2 آیات میں تواڈے سامنے آج پڑھیاں نے. اس دے اندر لفظ اللہ آیا ہے. اللہ ایک بہت بڑی طاقت دا نام ہے. اسی سمجھنے آ کہ جویں نا چھوٹا ہے ایویں طاقت بھی کوئی ایڈی خاص نہیں ہوئے گی. اس واسطے ہر چنگے مندے کام وچ اسی اللہ دا نام لئی جانے ہیں. چور چوری کردا ہے تے وہ بھی اپنی یاراں نوں آندا ہے اج کدی اللہ چنگا سبب لا دے نا. کرنی چوری ہے تو سبب کون لائے؟ ڈاکو نے ڈاکا مارنا ہے تو بھی آندا ہے اللہ اج چنگا سبب لائے مینوں. تے رشوت خور نے جدوں اپنے منصب تے اپنی کرسی تے سوار ہونا ہے تے رشوت دا تے تسی جان دے ہو نا اسا نام رکھیا ہے فضل ربی. فضل ہے رشوت. فرمایا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ رشوت لین والا تے رشوت دین والا دوویں دوزخی نے. پر اساں کی نا رکھیا ہے فضل. کی مطلب؟ میرے تے رب دا فضل ہے میں جنت جانے ہی نہیں. تو اے ساریاں چیزاں کیوں نے؟ رشوت اپنے مال نو فضل ربی رشوت لین والا اپنے مال نو فضل ربی قرار دیتا ہے. چور اپنی چوری دے اندر سمجھدا ہے کہ رب دی مدد میرے شامل حال ہے. ڈاکو بھی انجی سمجھدا ہے. یہ ساریاں چیزاں اس واسطے نے کہ سانو اللہ دی طاقت دا نہیں پتا. اللہ ذوالجلال والاکرام دی عظمت اور اللہ پاک دی رفت دا سانو نہیں پتا. بس اللہ دا نام ساڈی زبان تے چڑھیا ہے. اگو کم چنگا ہے بھاویں مندا ہے بس ساڈا ذہن اے وے کہ رب ساڈے کولوں کرواندا ہے. اللہ ذوالجلال والاکرام دی ہر کم دے اندر قدرت ضرور شامل ہوندی ہے. بات ذہن وچ رکھنا. اگر کوئی چنگا کام کرتا ہے اللہ دی قدرت نال اور اللہ دی مرضی نال. اگر کوئی برا کام کرتا ہے اللہ دی مرضی نال نہیں اللہ دی قدرت ضرور کار فرما ہوندی ہے. کیونکہ اللہ دی مرضی تو بغیر تے پتہ بھی نہیں ہلدا تے بندہ ہل کے مندہ کام کیویں کر سکتا ہے. لیکن مندے کام وچ اللہ دی مرضی نہیں اللہ دی قدرت ہے. ہوندا کیوں ہے کہ بندے نو اللہ پاک نے اختیار دیتا ہے چنگے پاسے دا بھی تے مندے پاسے دا بھی. پہلے دن تو اللہ نے رستہ شیطانی بھی دسیا اور رستہ رحمانی بھی دسیا. جدوں آدم علیہ السلام نو اللہ نے زمین تے اتاریا نا تو فرمایا کہ اے آدم تے اے حوا ہن جنت تے تسی دوبارہ جیندیاں جی نہیں جا سکتے. لیکن ایک بات یاد رکھنا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى.
ہون میرے والوں تواڈے وال ہدایت آئے گی. فمن تابع ہدایا جن نے میری ہدایت دی پیروی کیتی فلا خوف علیہم ولا ہم یحزنون. میری ہدایت دی پیروی کرن والے نو کوئی ڈر تے کوئی خوف کوئی پریشانی کوئی غم کوئی حزن کسی قسم دی تکلیف نہیں ہوئے گی. اللہ ذوالجلال والاکرام نے شیطانی اور رحمانی رستہ انسان نو دسیا اختیار دیتا. ہون رحمانی رستے دا اختیار ہون دے باوجود جدو شیطانی رستے دے چلدا ہے پھر اللہ فرماندے نے نولہی ما تولا جدر نو یہ پھرنا چاہتا ہے اسی پھیر دینے. جدر نو یہ پھرنا چاہتا ہے نولہی ہم پھیرتے ہیں. ترجمہ کوشش کرنا قرآن پاک ترجمے والا لے کے تے پڑھے ہو. نولہی ہم پھیر دیتے ہیں ما تولا جہاں یہ پھرنا چاہتا ہے. یعنی اللہ ذوالجلال برے کام والوی اگر بندے نو پھیر دے تے ناراض ہو کے پھیر دے کہ جے تینوں میرے وال آونا وارے چ نہیں تے نہ صحیح پھر تو ٹور جدھر تیرا دل چاہتا ہے ادھر ہی ٹور لیکن انجام یاد رکھی. نولہی ما تولا اسی پھیر دینے جدھر نو یہ چاہتا ہے. وَنُسْلِهِ جہنم یہ دا ٹھکانہ جہنمی ہے. وَسَاءَتْ مَصِيرًا اور ٹھکانہ بہت برا ہے. اس واسطے ادھر ٹریے جدھر اللہ دی مرضی ہے. جدھر اللہ دی ادھر نو نہ ٹریے کہ جدھر شیطان دی مرضی اور اپنے نفس دی مرضی. تو اللہ ذوالجلال والاکرام کیسا طاقت والا کیسا عظیم بادشاہ ہے. آج انشاءاللہ اللہ دی گل کرنی. ویسے تو قرآن سارے دا سارا ہی اللہ دی کتاب ہے نا. آج اللہ دے حوالے نال ہی آج دے خطبہ جمعہ دے اندر گل ہوئے گی. بس انج سمجھو کہ آج دے جمعے چ اللہ ہی اللہ ہونا ہے انشاءاللہ. تو قرآن کریم دی جو آیت میں تو آڑے سامنے پڑھی ہے 21ویں پارے نال اس آیت کا تعلق ہے. فرمایا اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون. اللہ فرماندے نے اللہ ہوئے کہ جن نے توانوں پیدا کیتا ہے. اللہ کون ہے جن نے ایتھے ایک بات ذرا ذہن نشین کر لینا اصلاح کر لئیے اپنی. میں بھی تے تسی بھی بھیناں ساڈیاں کہندیاں نے آپس وچ بیٹھیاں ہون تے میں تے ہن بس اینے بچے پیدا کر سکنی ہاں. اینے بچے تے پیدا کون کرتا ہے؟ تو کہو کہ اینے بچے میں جنم دیتے نے. اینے بچیاں نو میں پیدا کیتا ہے نہیں میں جنم دیتے نے. پیدا کرن والی تو اللہ دی ذات ہے. فرمایا یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اللہ فرما دینے میرے او بندے ہو میری عبادت کرو میں رباں تے رب کون الذی خلقکم
الذی خلقکم جن نے تانوں پیدا کیتا ہے، بلکہ صرف تانوں پیدا نہیں کیتا، پیدا کرن تو بعد تانوں زندگی دیتی، پھر ایک وقت آئے گا تانوں موت دے گا، اس زندگی تے موت نو بھی پیدا کرن والا او ہوئی ہے، زندگی تے موت نو بھی پیدا کرن والا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ۔ اللہ فرماندے نے میں بڑی برکت والا بادشاہ ہاں، ساری دنیا دی بادشاہی میرے ہاتھ وچے، میں ہر چیز تے قادر ہاں۔ او کون؟ اللہ فرمایا الذی خلق الموت والحیات، او اللہ ہے کہ زندگی نو بھی او نہیں پیدا کیتا ہے تے موت نو بھی پیدا کرن والا او ہوئی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن جدو جنتی جنت جا چکن گے، جہنمی جہنم میں جا چکن گے، تے اللہ ذوالجلال والاکرام فرمان گے اوے جنتیو ادھر آؤ ایک کھڑکی والے پاسے، اوے جہنمیوں تسی بھی ایک کھڑکی والے پاسے آؤ، ایک دمبا ایک لیلا اللہ ذوالجلال والاکرام وکھان گے، اللہ فرمان گے مینوں دسو اے کی شے وے، جنتی بھی پہچان لین گے جہنمی بھی پہچان لین گے، اللہ سونے آئے تے او موت جدے نال ہم کنار ہو کے اسی تیرے کول آئے ہاں، اللہ تیرے تک پہنچن دا ذریعہ موت ہے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے فرشتیاں کولو میدان حشر دے اندر اس موت نو ذبح کروا دین گے، موت نو، اور فرمان گے کہ اے موت تواڈے سامنے جو ایک چھترے لیلے دی شکل پیش کیتی گئی ہے، اس نو اج ذبح انج سمجھو موت نو موت آ گئی، جنتیو ہن تسی ہمیشہ جنت دے اندر رہو گے، تانوں ایتھوں کڈن والا کوئی نہیں، نہ تانوں ایتھے موت آئے گی، اور جہنمیوں تسی ہن جہنم وچ رہو گے، عذاباں وچ سڑتے رہو گے، پر تانوں موت نہیں آئے گی کیونکہ اج موت نو بھی موت آ گئی۔ اللہ اکبر، اے میرے رب دیاں قدرتاں، اور صرف پھر انسان دی پیدائش نہیں، آؤ ذرا میں قرآن کریم دا ایک اور مقام سناواں۔ اللہ اکبر، اے سپارہ دوسرا ہے، سورت دا نام سورہ بقرہ، فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التی تجری فی البحر بما ینفع الناس۔ اللہ فرماندے نے اس زمین و آسمان دی تخلیق دے اندر، دن تے رات دے رد و بدل دے اندر، اللہ اکبر کبیرہ، والفلک التی تجری فی البحر بما ینفع الناس، اللہ فرماندے نے او کشتیاں جڑیاں پانی دے اندر چل دیاں نے، انسان نہ کشتیاں دے ذریعے بڑے فائدے بھی حاصل کرتا ہے، سواریاں ادھروں ادھر لے کے جاندہ ہے، پھر سواریاں انہوں پیسے دین دیاں نے، وہ پیسے دے واسطے معاش دا ذریعہ بن جاندے نے۔ وَمَا أَنزَلَ اللَّهُ مِنَ السَّمَاءِ مِن مَّاءٍ فَأَحْيَا بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا، اللہ فرماندے نے پھر آسمان تو پانی نازل کر کے مردہ زمین نو زندہ کیتا ہے۔ وَبَثَّ فِيهَا
فیہا من کل دابہ، پھر زمین دے اندر اللہ کہندا اسی چوپائے پھیلا دیتے، وتصریف الریاح، پھر ہواواں چلا دیتیاں، والسحاب المسخر بین السماء والارض، اللہ فرماندے نے زمین و آسمان دے درمیان پھر بدلاں نو اساں مطیع کر دیتا ہے۔ یہ ساریاں چیزاں لآیات لقوم یعقلون، اللہ کہندا ہے اے عقل والی قوم واسطے نشانیاں نے۔ انہاں ساریاں دا پیدا کرن والا کون ہے؟ زمین و آسمان دا پیدا کرن والا کون ہے؟ دن تے رات دی تبدیلی کرن والا کون ہے؟ اور پھر اللہ فرماندے نے کشتیاں تواڈے واسطے پانی میں چلان والا اور تانوں انہاں کشتیاں دے ذریعے نفع پہنچان والا کون ہے؟ اور پھر آسمان تو پانی نازل کر کے مردہ زمین نو زندہ کرن والا کون ہے؟ اور ہواواں چلان والا کون ہے؟ زمین و آسمان دے درمیان بدلاں نو مطیع کرن والی ذات کیڑی ہے؟ اللہ فرماندے نے میں وہاں میریاں قدرتاں نے، ہور کسے دے اندر اے طاقت نہیں، کسے دے اندر اے ہمت نہیں۔ اللہ فرماندے نے آؤ چند ہور اپنی قدرتیاں نشانیاں دساں۔ فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ اللہ فرماندے نے چوپایاں دے اندر اساں تواڈے واسطے عبرت رکھیے، اور جے کسے ویلے مینوں پہچانن دا پروگرام بن جائے، جے کسے ویلے تیرا دل تینوں کچوکے مارے، تیرا ضمیر تینوں جھنجھوڑے، اور دنیا دے معاملات دے اندر تے بڑا سیاںا بننا ہے، اور بڑی پن چھان کر کے کام کرنا ہے، اور کدے پیدا کرن والے نوں بھی پہچانیا کر، اور اپنے ضمیر دے آکھے لگ کہ میری پہچان دے اندر، میری جستجو دے اندر نکلن والے جے مینوں پہچان نہیں۔ اللہ فرماندے نے تیرے کولوں ناظرہ قرآن ساری زندگی نہیں پڑھیا گیا تے کوئی گل نہیں، ہن بڑھا ہو گیا تو پڑھن جوگا بھی نہیں، اور تینوں بخاری نہیں پڑھنی ہوندی تے نہ صحیح، تینوں مسلم نہیں پڑھنی ہوندی تے نہ صحیح، اور تینوں ترمذی نسائی ابن ماجہ تے ابو داؤد نہیں پڑھنیاں ہوندیاں تے نہ صحیح، اور تینوں تفسیر ابن کثیر پڑھنی نہیں ہوندی تے نہ صحیح، اور مینوں پہچان نہیں، ہاں ربا میں تینوں پہچاننا چاہنا۔ اللہ فرماندے نے کدے اپنی حویلی دے اندر بجی ہوئی مجھ تے گانوں ویکھ لیا کر۔ اللہ اکبر، او انہوں ویکھیا کرنا، اِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً، ان چوپایاں دے اندر تو آڑے واسطے عبرت ہے۔ نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ، اللہ فرماندہ ہے اس مجھ دا پیٹ، اس مجھ دے پیٹ دے اندر گوبر بھی ہے، اے دے اندر خون بھی ہے، اے دے اندر پانی پیشاب دا وافر ذخیرہ بھی موجود ہے۔ اینا ساریاں چیزاں وچوں جدو تینوں دین دی واری آوندی ہے تے لبنن خالصن، تینوں کی ملدا ہے؟ لبنن، ادھروں خالص ہی ہوندا ہے، کیوں بھئی رب دی بنائی مشینری وچوں خالص ہی ہوندا ہے نا۔ کوٹ اسحاق آ کے اگوں یا گجرانوالا آ کے یا کسے شہر دے اندر آ کے اگر اس دودھ دے اندر ملاوٹ ہو جائے تے رب دی بنائی مشینری دے اندر کوئی قصور نہیں۔ اللہ دا دعویٰ سچا ہے، لبنن خالصن، میں تو انو خالص تے چٹا دودھ مہیا کرنا۔ اللہ فرمانے نے تیری مجھ کھائے شٹالا، تیری مجھ کھائے باجرہ، تیری مجھ کھائے پٹھے، تیری مجھ تے گاں کہا کھاوے، پر جدو دودھ دین دی واری ہوندی ہے کدے کسے مجھ تے گاں نے ہرا دودھ دتا ہی نہیں۔ کدیاں قدرتاں نے
سبحان تیریاں قدرتاں ہر کم میں اندر ندرتاں سبحان تیریاں قدرتاں ہر کم میں اندر ندرتاں چند اللہ اکبر اللہ سبحان تیریاں قدرتاں ہر کم میں اندر ندرتاں کون تھی بنائے فلک تو جن انس سرجے ملک تو اور کئی ہزاراں رنگ بو سبحانہو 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 سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونے بیریاں سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونے بیریاں گنے تے نال گنڈیریاں خربوزیاں دیاں ڈھیریاں ہندوان کدرے لال سو سبحانہو سبحانہو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر جاننو ریشم کپا ہنڈاننو کس کس تو ہوا سرخ رو سبحانہو سبحانہو کتے مورا پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کدی ویکھتے صحیح اور رب دیا نا فرمانا انہیں کی کچھ کیتا ہے انہوں کسے شاید ہی تھوڑ نہیں وہ سارا کچھ کیتا ہے تے تیرے واسطے کیتا ہے تو دے واسطے کی کیتا ہے وہ کتے مورا پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کوئل ککاراں لائیاں سب تینوں گاون سائیاں کتے ککی آکھے ہو بہو سبحانہو سبحانہو او کتے چن سورج چمک دے کتے تارے جاپن لمک دے او جویں اگ دے کولے پمک دے یا بجلی وانگو چمک دے کاریگری دا مڈ تو کاریگری دا مڈ تو سبحانہو سبحانہو او کتے باہر ٹھاٹھا مار دے کنڈے نہ دس دے پار دے مجھ کچھ نے چھاڑا مار دے کسے ڈوب دے کسے تار دے او کتے ہو دا عالم ہو بہو سبحانہو سبحانہو او کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں او کتے مجھاں گاواں کیوں بھی کوٹ والو ہے جے کہ نہیں اللہ اکبر او کتے مجھاں گاواں کر دیاں اچھا ایکو بندہ بولے ہے جدے کول نہیں تو جنہ کول ہیں وہ نہیں بولے تو انہوں کو خطرہ ہے کہ میں لے کھول کے لے چلے ہیں اللہ اکبر او کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہو سبحانہو او کتے سب تھی بہتر آدمی آکو سبحان اللہ ہے وہ کہ نہیں سارے تو بہتر اور رب نے بنایا ہے کیوں بھائی انسان نو رتبہ کنے دیتا ہے پر جنہ انسانوں اللہ نے رتبہ دیتا ہے اللہ سانو اونا انسانہ وچوں بڑھن دی توفیق عطا فرمائے کئی انسان بھی ہیں پر ہیں ڈنگر اور میں نہیں کہندہ میرا رب کہندہ ہے کئی انسان نے شکلہ انسانہ دیا نے اور پھر صرف انسان نہیں بڑے بڑے سونے نے اور بڑے حسین نے بڑے جمیل نے پر عقل پلے کوئی نہیں اللہ فرماندے نے وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا
बिहा वलहुम आयुनुन ला युबसिरून बिहा उलाइका कल अनामे बल हुम अज़ल उलाइका हुमुल गाफिलून। अल्लाह फरमाते ने कई लोग ऐसे ने इंसाना विचों भी ते जिन्ना विचों भी जिन्होंने असां पैदा ही जहन्नम वास्ते कीता है। ये कुरान कहता है। असी इत्थे एक जुमला बोलने, मेरी कोशिश होती है कि जेड़े मैं जुमले सुनना ना आम मंजरे आम ते और वो जुमले सही नहीं होंदे, मैं चाहना खुतबाते जुमा दे अंदर मैं उन जुमलियां दी इस्लाह करदा जाऊं ताकि मैं भी ठीक हो जावां ते तुसी भी। अल्लाह अकबर। असी इत्थे एक जुमला बोलने और चलो जी नहीं जो असी चंगे काम करते तो अल्लाह ने जहन्नम भी तो भरना है ना। फिर जे असी चंगे काम नहीं करते तो अल्लाह ने दोज़ख भी। ਇਹਦਾ मतलब ये वे कि अल्लाह इस चीज़ का तेरे नज़दीक अल्लाह इस चीज़ का मुहताज है कि तू चवला मारे तो मैं तेनू दोज़ख सुट्टा। अल्लाह मुहताज तेरे नज़दीक जेड़ा बंदा ये कहता भी अल्लाह ने जहन्नम ते भरना है, ਇਹਦਾ मतलब है अपने अकीदे के मुताबिक वो पुठे काम करके अल्लाह की मदद पिया करता जहन्नम भरने च। जदों कि अल्लाह नू इस मामले दे अंदर नहीं, किसी भी मामले दे अंदर किसी दी भी मदद की लोड़ नहीं। जिवें अल्लाह कुन कह के हर शय बना सकता है ना, इवें अल्लाह कुन कह के जन्नत ते जहन्नम भर भी सकता है ना जी। अल्लाह नू ते नहीं किसी दी मदद की लोड़। अल्लाह कहंदा वाला कद ज़रअना ले जहन्नमा कसीरम मिनल जिन्न वल इंस। इंसाना ते जिन्ना नू जिन्ना लोगों नू असा जहन्नम में सुटना है ना, वो लोग असी पैदा कर चुके हैं, वो पैदा हो गए ने। हुण ਇਹਦਾ मतलब ये नहीं कि अल्लाह ने जहन्नम भरनी है तो जे असी चंगे काम ना करांगे तो नऊज़ु बिल्लाह जहन्नम भरी नहीं जानी। अल्लाह फरमाता है वो लोग पैदा हो चुके ने। वो कौन ने? बस ये दुआ करया करो अल्लाह उस गरोह तो सानू महफूज फरमा के रखे। फरमाया आओ मैं तुहानू उन्हां दी बेहिसी दसां, उन्हां दियां खामियां दसां और उन्हां दे जहन्नम में जान दे लक्षण दसां। अल्लाह फरमाते ने लहुम कुलूबुन ला यफ़क़हूना बिहा लहुम कुलूबुन ला यफ़क़हूना बिहा। अल्लाह फरमाते ने उन्हां दे दिल ते हैं पर इस दिल नाल उन्हां कदे चंगी गल सोची नहीं। हुण मैं अपने गिरेबान तुसां अपने गिरेबान एक दूजे के गिरेबान नहीं झांकना। असी जदों कोई इंज दी गल सुनने ना सानू दूजा याद आउंदा है आई फलाने च आ गल है ही आ जिहड़ी भैड़ी गल है ना फलाने च। ओए अपने आप नूं वेख्या कर, अपने आप ते गौर करया कर। इंसानां नूं खिताब करन वास्ते अल्लाह ने सारी दुनिया नूं नहीं चुनिया, वो कोई पर अपने आप को खिताब करने वास्ते अल्लाह ने हर बंदे नूं मौका दिता है। क्यों जी? अपने वास्ते हर बंदा खतीब है। कदी अपने विच नज़र मारिया कर, आले दुआले आंडियां गुआंढियां नूं ना वेख्या कर। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा किसी दे ऐब तलाश करके फिर लोकां दे अंदर उन्होंने बयान करता है, क़यामत वाले दिन अल्लाह जुल जलाल वल इकराम सारी औलाद आदम दे सामने ओहदे ऐब जाहिर फरमानगे। इस वास्ते अपने अपने गिरेबान के अंदर मुँह पा के सोचिए। फरमाया लहुम कुलूबुन ला यफ़क़हूना बिहा
उन्हां दे दिल ते हैं पर इस दिल नाल उन्हां कदे चंगी सोच सोची नहीं। वलहुम आज़ानुन ला यस्माऊना बिहा, इन्हां दे कान भी हैं पर इन्हां दे कन्नां ने कदे को चंगी शै सुनी नहीं। कान हैं पर चंगी शै, हर वेले गाने, हर वेले ड्रामे, हर वेले फिल्मां। कान हैं पर चंगी शै नहीं सुनते। दिल दे अंदर सोचां भी भैड़ियां, कान विच समात भी। अल्लाह अकबर। कोई आलम दीन फौत हो जाए, उसनू इग्नोर किया जाता, उसकी खबर नू नशर नहीं किया जाता। कोई आलम दीन फौत हो जाए, उसके जनाजे का वक्त टेलीविजन ते नहीं दिता जाता। अल्लाह अकबर। लेकिन एक बंदा और होवे भी गैर मुस्लिम, मुसलमान भी नहीं, ओदी फौत होने तो लैके ओदा जिस तरीके नाल फौत होया उस वक्त तो लैके ओनू अग ला के साड़न तक एक एक मिनट की खबर मोबाइलों ते भी आ रही है, टीवी ते भी आ रही है। मुसलमाना टीवी तेरा है, मुसलमाना मोबाइल तेरा है, लेकिन तेरे दीन ते आलम तड़प तड़प के मरदे ने, कोई उन्हां दी खबर देने वाला नहीं। और तेरे मोबाइल ते तेरे टीवी ते उन्हां दियां खबरां आ रही ने कि जिन्हां दा इस्लाम नाल ताल्लुक ही कोई नहीं। अहे मुसलमाना दे हक च बोलिया सी। अच्छा, हक च बोलना ये एक गल बात दी है। एक वो बंदा मैं तुहानू सुनाना वा जेड़ा बैतुल्ला विच आउण वाले हाजियां नू सत्तू पियांदा सी। क्यों भाई? बैतुल्ला विच आके हज करन वालियां नू की पियांदा सी? ये इत्थों तक नहीं, बैतुल्ला दी तामीर विच सब तो बहुते पैसे भी देंदा सी। ये कौन सी? अबू जहल। अल्लाह अकबर। अच्छा, बैतुल्ला बनाने के बावजूद, हाजियां दी मेहमान नवाजी करने के बावजूद जन्नत टुर गया। क्यों नहीं गया? कि मुसलमाना दी खिदमत जरूर करता सी पर आप मुसलमान नहीं सी। साढ़े पाकिस्तानी फूड़ियाँ पा के बैठे ने, अल्लाह दी कसमें फूड़ियाँ पा के बैठे ने, हाय मर गया, हाय मर गया। की हो गया? तो दिल के अंदर सोचा भी ओदियां ते कन्ना विच गाने भी, मरन तो बाद भी उन्होंने लितर। अल्लाह अकबर। फरमाया लहुम कुलूबुन ला यफ़क़हूना बिहा, इन्हां दे दिल हैं पर सोचते नहीं। लहुम वलहुम आज़ानुन ला यस्माऊना बिहा, अल्लाह फरमाते ने कान हैं पर कन्ना नाल चंगी शै सुनते ही नहीं। वलहुम आयुनुन, अखां भी हैं, ला युबसिरूना बिहा, पर उन्हां नाल कोई चंगी शै वेंदे ही नहीं। अल्लाह फरमाते ने आओ मैं तुहानू दसां ये कौन लोग ने। मेरे नज़दीक इन्हां वास्ते डिग्री ते तमगा की है। फरमाया उलाइका कल अनाम, ऐसे लोग सारे दे सारे डंगर ने। तर्जमा पढ़िया जे ना, ये तर्जमा होवे फिर मेरे नाल गल करिया जे। अनाम माना चौपाए, तो चौपाए नूं तुसीं अपनी पंजाबी च की आंदे हो? आंदे हो ना? अल्लाह अकबर। उलाइका कल अनाम, ये चौपाए ने, ये डंगर ने। इत्थे ही बस नहीं, फरमाया बल हुम अज़ल, उन्हां तो भी भटके हुए ने। बल हुम अज़ल, उन्हां तो भी गुमराह ने, उन्हां तो भी रहे ने। भाई डंगर नूं सारा दिन घरों कढ़ देवें, रात नूं तेरे घर ही आवेगा, या जिथे तू ओनू बनना उथे ही जाएगा।
اللہ اکبر کبیرہ وہ کھرلی تے پٹھے کھلان واسطے کھڑا کر دے میں اور بھی سجے کھبے کھرلیاں نے پر وہ اپنی کھرلی تو علاوہ کتے منہ نہیں مارے گا اولائکا کل انام اے چوپایاں دی طرح نے بل ہم ازل ان تمہیں گمرانے اولائکا ہم الغافلون اے ہوئی لوگ غافل نے کون نے اے آدمی ہیں انسان ہیں پر اے بہتر نہیں کیوں اے پیدا جہنم واسطے ہوئے نے فرماندے نے کہ دے سب تھی بہتر آدمی کل خلق کر دیے خادمی اے اللہ دی تخلیق دا شاہکار ہے انسان اللہ دی تخلیق دا شاہکار ہے اللہ اکبر امام شافعی رحمت اللہ علیہ انہاں دے دور دے اندر ایک خامد نے اپنی بیوی نو کیا کہ اگر تیری شکل و صورت چان نالوں بہتی سونی نہ ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا جے تیری شکل و صورت چان نالوں سونی نہ ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا اللہ اکبر خیر پتہ لگا وخاب ہو کہ کسے طریقے نال کہ وہ عورت چان نالوں سونی نہیں اور واقعی ایسا تے نہیں نہ ہوندا اللہ اکبر خیر امام شافعی تو علاوہ ہور علماء تک ایک گل گئی کہ جناب اس بندے نے آکھیا کہ جے چان جنی تو حسین نہ ہوئی تینوں طلاق ہو جائے گی ہن اے چان نالوں زیادہ حسین نہیں دسو تسی کی کہندے ہو سارے علماء کہندے نے طلاق ہو گئی ہے سارے کی آندے نے طلاق ہو گئی ہے امام شافعی رحمت اللہ علیہ نے اعلان کر دیتا جڑے جڑے علماء کہندے نے اس بیوی نو اس عورت نو چان نالوں حسین نہ ہون دی وجہ تو طلاق ہو گئی ہے وہ سارے علماء کل مغرب دی نماز میرے کو آ کے پڑھن اللہ اکبر کبیرہ علماء کرام مغرب دی نماز وقت اکٹھے ہو گئے امام شافعی رحمت اللہ علیہ آپ مسلح دے کھڑے ہوئے سورت فاتحہ پڑھی تے پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وحاذا البلد الامین لقد خلقنا القمر فی احسن تقویم لقد خلقنا القمر کہ ایسا چاند نو سب تو سونا بنایا پچھوں سارے علماء بولے لقد خلقنا الانسان انہاں پھر پچھوں پڑھیا والتین والزیتون وطور سینین وحاذا البلد الامین لقد خلقنا القمر فی احسن تقویم پھر پچھوں علماء دیاں آوازاں آئیاں لقد خلقنا الانسان فی احسن تقویم امام صاحب پھر پڑھیا والتین والزیتون وطور سینین وحاذا البلد الامین لقد خلقنا القمر فی احسن تقویم پھر پچھوں آوازاں آئیاں لقد خلقنا الانسان فی احسن تقویم امام صاحب نے لقد خلقنا الانسان فی احسن تقویم پڑھ کے نماز مکمل کی تھی علماء نے روڑا پا دیتا کیوں بھئی اچھا عوام بھی مولویاں نو بدنام کر دیئے تو مولوی مولویاں نو بھی بڑا بدنام کر دے صحیح گل جے اور ایسا مار دے جے کہ پانی نہیں لبدا پھر ہن مولویاں نے روڑا پاتا ویکھو جی شافعی ورگا فقیہ بندہ تے غلطی کر گیا اور غلطی بھی ایسی کہ جیڑی عام کوئی بندہ کر ہی نہیں سکتا لقد خلقنا الانسان دی جگہ تے لقد خلقنا القمر پڑھتا رہا ہے امام صاحب کی گل لے اج لقد خلقنا الانسان دی جگہ تے لقد خلقنا القمر کیوں پڑھ دے رہے ہو
تہاڈی عقل کتھے سی؟ فرماندے نے میری عقل بھی حاضر سی، میرا ذہن بھی حاضر سی، میرا دماغ بھی حاضر سی، میرا علم بھی حاضر سی، میری شعور و آگہی بھی حاصل سی۔ سرکار پھر کیوں پڑھ دے رہے ہو لَقَدْ خَلَقْنَا الْقَمَرَ؟ فرماندے نے آپ ہی تے کہیں دے سو کہ بی بی چاند نالوں سونی نہیں، آپ ہی تے تسا آکھیا ہے کہ عورت چاند نالوں زیادہ حسین نہیں، طلاق ہو گئی ہے۔ تے میں تے پڑھدا سا کہ اللہ نے چاند نو سب تو زیادہ سونا بنایا ہے۔ نہیں امام صاحب، ایتھے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ آیا ہے، فرمایا جے سب تو سونا انسان ہے پھر وہ عورت بھی انسان ہی ہے، وہ سب چاند نالوں او زیادہ سونی ہے۔ لہذا جیڑی تسی طلاق من دے ہو قرآن دی روشنی وچ طلاق ہوئی کوئی نہیں۔ جے تسی اس چیز نو من دے ہو کہ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، انسان سب تو سونا ہے، تے پھر طلاق طلوق کوئی نہیں ہوئی۔ اللہ اکبر، مسئلہ حل کیتا قرآن دی روشنی وچ۔ کادی روشنی وچ؟ او کتے سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی، کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیے خادمی، کسے کول میں کسے جول میں بچیاں تو کھو کے جول میں، کسے کول میں کسے جول میں بچیاں تو کھو کے جول میں، او تیرے اگے سکدائی کون کو سبحانہ، پڑھو سبحانہ، سبحانہ، سبحان تو رحمان تو، سبحان تو منان تو، سبحان تو حنان تو، سبحان تو دیان تو، سبحانہ سبحانہ۔ تو اللہ کی فرمان دینے اللہ الذی خلقکم ثم رزقکم، پھر پیدا کر کے تو انہوں بھولیا نہیں، تسی جتھے جتھے رہندے ہو تو انہوں اوتھے اوتھے رزق بھی ہوئی دیندہ ہے۔ انسان تے انسان رہ گئے نا۔ ایک واقعہ میں چھوٹا جا تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ میرے ایک استاد محترم سن، اللہ انہاں دی قبر تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ اس مجمع دے اندر بیٹھن والے کوئی اکا دکا لوگ انہاں نو جان دے بھی نے، مولانا مشتاق احمد مرجالوی رحمت اللہ علیہ، اللہ انہاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ پہلی کلاس دے اندر انہاں کو ایک کتاب شروع کی تھی میں، تے کتاب دے شروع دے اندر لفظ آیا الحمدللہ رب العالمین۔ کی لفظ آیا؟ الحمدللہ رب العالمین۔ ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیڑا سارے جہاناں دا رب ہے، سارے جہاناں نو پالن والا ہے۔ استاد جی کہنے لگے میں تانوں کتاب شروع کران تو پہلے ذرا اج الحمدللہ رب العالمین دی تفسیر نہ دساں۔ اسی کیا جی استاد جی دسو۔ اللہ اکبر، فرماندے نے پشاور دے چند پٹھان تبلیغی جماعت نال تعلق رکھن والے، وہ اپنے گھروں سامان وغیرہ اور جو برتن وغیرہ کھان پین دا سامان لے کے تبلیغی دورے دے کسی شہر دے اندر گئے، سارے دے سارے پٹھان اور تبلیغی جماعت نال انہاں دا تعلق، کسی شہر دے اندر گئے۔ اس شہر دے اندر جا کے کھانا پکان دا وقت آیا ہے، ایک پٹھان نے توا کڈیا ہے، توے نو چولہے تے رکھیا ہے، روٹی پکائی ہے، روٹی 4 چفیریوں پک گئی تے وچکاروں کچی رہ گئی، وچکاروں۔ اللہ اکبر، انہاں بڑا سوچیا، ہور روٹی پکائی، وہ بھی 4 چفیریوں سیڈاں تو کنڈیاں تو پک گئی، درمیانے چو کچی رہ گئی۔ اخیر انہاں سوچیا کہ ویکھیے کو توے دے اندر مسئلہ تے نہیں،
کی سوچیا؟ توجہ ہے نا پوری؟ سمجھ رہے ہو نا گل نو؟ انہاں سوچیا کہ توے دے اندر ویکھیے کوئی مسئلہ تے نہیں، انہاں نے رل کے توے نو توڑیا، انہاں پٹھانا نے رل کے توے نو توڑیا اور ویکھیا کی کہ جیڑی درمیان والی سائڈ جتھوں روٹی کچی رہندی سی اس حصے دے اندروں ایک کیڑا نکلیا تے منہ وچ اونے ہرا گھاہ پایا۔ آکھو سبحان اللہ۔ جنہوں سمجھ آئی ہے آکھو سبحان اللہ، جنہوں نہیں آئی تسلی کرنا چاہتا ہے وہ بعد پھر میرے کو آ کے سن لگے۔ اللہ اکبر۔ منہ وچ گھاہ تے منہ کیڑے دے پتھر وچ کیڑا، توے دے وچوں کیڑا تے کیڑے دے منہ وچ گھاہ، کون دیندا ہے؟ او جگہ کہ جڑی توڑن تو بغیر اتھوں کیڑا دسدا نہیں، اتھے رزق پہنچا دیندا ہے۔ تے اسحاق کوٹ دیا 5 من دیا مکوڑیا تیرے تک نہیں پہنچا سکتا۔ کیوں بھائی؟ کون دین والا ہے؟ اللہ الذی خلقکم ثم رزقکم، اللہ دی ذات ہے جڑا تانوں رزق بھی عطا فرمان والا ہے۔ اور کی فرمایا اللہ نے؟ فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ۔ آکھو سبحان اللہ۔ اللہ اکبر۔ حمد اللہ دا سب خلقتاں کر دیاں، پرندے ہوائیاں مچھلیاں جو سردیاں، جنگلاں دے وچ جیڑیاں ہرنیاں جے چردیاں، وہ حمد الہی بھلن نہیں۔ اللہ شیر خاراں تائیں لوکو شیری پلاندا، او گوشت خورندے آنو گوشت کھواندا، ہرس پرندے آنو او موتی پہنچاندا، سب دا پالن ہارا سائیں۔ اللہ اکبر۔ کی فرمایا اللہ نے؟ سورت عباسہ 3 پارہ ہے، فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ۔ اللہ فرمانا ہے انسانہ ذرا غور تے کر اپنے کھانے وال، کھائی ہونا ہے لیڑی ہونا ہے، کدے غور نہیں کیتا۔ اے کھان والیا 100 واری کھا، جم جم کھا، پیدا ہی تیرے واسطے کیتا ہے، پر کدے کھوان والے وال بھی غور کر لیا کر۔ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ، اپنے کھانے وال غور کر۔ اَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا، کیویں اللہ فرماندے نے اساں آسمان تو پانی بہایا، ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا، پھر اللہ فرماندے نے اساں زمین نو پھاڑیا، وَأَنبَتْنَا فِيهَا حَبًّا، پھر اساں زمین وچ دانا اگایا۔ کنے اگایا ہے؟ بولو کنے اگایا ہے؟ آج دا کاشتکار کہندا ہے جے کوئی انہوں کہے چودھری صاحب زمیندار صاحب تہاڈی فصل بڑی سونی ہوئی ہے، آندا ہے اجے بھی نہیں سی ہونی، میں کھاداں ہی بڑیاں پائیاں نے۔ کی آندا ہے؟ اجے بھی نہیں سی ہونی، میں کھاد ہی بڑی پا دیتی ہے۔ تے اللہ کہندا ہے کھاد پانا تے تیرا کام ہے، جے میں اگنی نہ دیاں تے پھر کی کرے گا؟ مینوں وچوں ہر معاملے چوں کڈ دیتا ہی نا، کھاد تے پیٹے سارا کچھ پا دیتا ہی، تے جے میں اگنی نہ دیاں تے
اللہ اکبر وَأَنبَتْنَا فِيهَا حَبًّا اساں دانا اگایا اس زمین دے اندر اور صرف دانا ہی نہیں وَإِنَبًا وَقَضْبًا اللہ فرماندے نے اساں انگور بھی اگائے تے اساں سبزیاں بھی اگائیاں وَزَيْتُونًا وَنَخْلًا اللہ کہندا اساں زیتون بھی اگایا تے کھجوراں بھی اگائیاں وَفَاكِهَةً پھل بھی اگائے وَأَبًّا پھلاں تو بعد پھر چارہ بھی اگایا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن کیا ویکھ لے ابا بنن والے ہو اللہ تہاڈا سب تو اینڈ تے نام لین ڈیا ہے پہلا ہور چیزاں حبا دانے دا نام پھر اینابن انگور دا نام وقضبا ترکاری دا نام زیتونن زیتون دا نام ونخلا کھجور دا نام وحدائق غلبا گھنے گھنے باغاں دا نام وفاکہتن پھر پھل تے اینڈ تے وابا اینڈ تے فرماندے نے ایویں اپنا آپ چکی پھر دیو تو انہوں اللہ اینڈ تے لے ہون دیا ہے اللہ اکبر خیر اے انہاں دیاں پیاریاں پیاریاں گلاں سن اللہ انہاں تے بے شمار رحمتہ نازل فرما اب بعد امانہ چارہ اللہ نے چارہ پیدا کیتا فرمایا متاع لکم ولانعامکم اے تواڈے بھی فائدے دیاں چیزاں نے تے تواڈے چوپایاں دے بھی فائدے واسطے تیار کیتیاں نے معلوم ہوتا ہے پیدا کرن والا بھی اللہ تے رزق دین والا بھی اللہ اکبر پھر فرمایا ثم یحییکم تو انہوں زندگی دین والا بھی اللہ جے اللہ ذوالجلال زندگی نہ دے سارے ڈاکٹر اکٹھے ہو جان سارے حکیم اطباء اکٹھے ہو جان سارے دعا خانیاں والے سارے ہسپتالاں والے اکٹھے ہو کے تیرے گھر وچ آ جان جے مرن والا چاہے کہ اے دعائیاں دین والے زیادہ نہیں صرف میرا ایک سائی ودا دین جے اللہ نے ودا نہیں تے کوئی ودا سکتا بھی زندگی دین والا کون یہ زندگی اللہ دی نعمت ہے زندگی اللہ دی اگو اس زندگی دے اندر جڑے بکھیڑے نے نا اس زندگی دے اندر جڑیاں پریشانیاں نے نا یہ ساڈی اپنی وجہ تو نے فرمایا ظاہر الفساد فی البر والبحر خشکی اور تری دے اندر فساد ظاہر ہو گیا ہے ہویا کیوں ہے فرمایا بما کسبت اید الناس اے انسان دے اپنے ہتھاں دی کمائی دی وجہ تو انسان دے کتے فرمایا وما اصابکم من مصیبت جیڑی تو انہوں مصیبت ہوندی ہے نا فبما کسبت ایدیکم وہ تو اڈے اپنے ہتھاں دی کمائی ہوندی معلوم ہوتا ہے زندگی دین والے نے دے دیتی پر سانو زندگی صحیح طریقے نال گزارن دی جانچ نہیں پی ہوندی سانو زندگی صحیح گزارن دی جانچ نہیں ہوندی تو اللہ ذوالجلال والاکرام دیاں اے تین صفتاں تین تعریفاں تین عظمتاں ہی میرے کو اج دے جمعے دے اندر بیان ہو سکیاں نے انشاءاللہ موقع آئے گا کسے وقت تو باتاں پیار تے محبت دیاں ہوندیاں رہن گیاں اے مضمون بھی انشاءاللہ پھر کسے ویلے چلاواں گے فی الحال اے یاد رکھو کہ اللہ او جنہیں پیدا کیتا اللہ او جنہیں رزق عطا فرمایا تے اللہ او جنہیں زندگی عطا فرمائی ثم یحییکم جنہیں زندہ کیتا اور اگے جڑی ویسے اللہ دی صفت ثم یمیتکم پھر تو انہوں موت دے گا اے تے تسی سن دے رہندے ہو اللہ اکبر تو اللہ ذوالجلال والاکرام اپنیاں ان صفات تے سانو ایمان رکھن دی توفیق عطا فرمائے ہر نفع نقصان دا ہر وعدے کاٹے دا مالک اللہ سانو اپنی ذات نو سمجھن دی توفیق عطا فرمائے اسے عقیدے تے اللہ سانو زندہ رکھے اور اسے عقیدے دے تحت اللہ ذوالجلال سانو موت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین